مشکل دور نہ بھجے تا کی تیرے نام دا دو جہان دے وچ ڈنکا جے نہ بجے تے تا کی نبی پاک فرماندے نے پاندا اے جگ تے عزت عزتاں کون حبدار جو علی دا سجا سزا دے دا تارا علی ولی دا سجا سزا دے دا تارا علی ولی دا سجا سزا دے دا تارا مشورہ ہے کیا پتراں دے سکھ چ جانا ہے پتراں دے سکھ چ جانا ہے پتراں دے سکھ چ جانا ہے تیاں چ حیا ہوے پتراں دے سکھ چ جانا ہے تیاں چ حیا ہوے پتراں دے سکھ چ جانا ہے تیاں چ حیا ہوے نال قیامت نو خالق دی رضا ہوے تیرے نال قیامت نو خالق دی رضا ہوے امن لے علی نو مولا امن لے علی نو مولا زامن جو بھلی دا سجا خدا اس میں شک کوئی نہیں مگر ہاتھ پڑ کے اے خدا دا کائنات نو چلاوے ہاتھ پڑ کے اے خدا دا کائنات نو چلاوے سب نو اے رزق بند دا ہر کوئی اے ملنگ صاحب نظر آتے ہیں نا دنیا داری تو دور ہوتے ہیں
ਮੈਂ ਨੌਕਰ ਮੈਂ ਬਿਸਮਿਲਲਾ ਬਿਸਮਿਲਲਾ ਹੱਥ ਬਣ ਕੇ ਇਹ ਖੁਦਾ ਦਾ ਕਾਇਨਾਤ ਨੂੰ ਚਲਾਵੇ ਹੱਥ ਬਣ ਕੇ ਇਹ ਖੁਦਾ ਦਾ ਕਾਇਨਾਤ ਨੂੰ ਚਲਾਵੇ ਹੱਥ ਬਣ ਕੇ ਇਹ ਖੁਦਾ ਦਾ ਕਾਇਨਾਤ ਨੂੰ ਚਲਾਵੇ ਸਭ ਨੂੰ ਇਹ ਰਿਜ਼ਕ ਵੰਡਦਾ ਹਰ ਕੋਈ ਇਹਦਾ ਖਾਵੇ خدا مالك ہے نا مالك خود کبھی کام نہیں کرتا سٹاف کام کرتا ہے اس بیس پہ ہتھ بڑھ کے اے خدا دا کائنات نو چلاوے ہتھ بڑھ کے اے خدا دا کائنات نو چلاوے سب نو اے رزق بندا ہر کوئی اے دکھاوے اولیاء اللہ ہے نا جو ولی ہیں دراصل میں جو ولی ہیں جو دنیا سے دور ہیں دنیا داری سے دور ہیں وہ کیوں دور ہیں کیونکہ وہ ایک درس بتاتے ہیں ہمیں ہاں جو بسم اللہ کی مشورہ تروے شادی گل من لے ان بھول من نہ جاوی تروے شادی گل من لے ان بھول من نہ جاوی ہے درد درد چھڈ کے کسے ہور درد نہ جاوی زبر دے دا تروے شادی گل من لے ان بھول من نہ جاوی تروے شادی گل من لے ان بھول من نہ جاوی اے در دے در نو چھڈ کے کسے ہور در نہ جاوی اے در دے در نو چھڈ کے کسے ہور در نہ جاوی کسے دا سدا مشورہ ہے کہتا دنیا داری ہے ایتا تنو نہیں پتا چلنا مگر ایتھے بیٹھ نہیں ہو رہنا ایتھے بیٹھ نہیں ہو رہنا میلا چلو چلی دا